مزید ویڈیوز کے لیے ہمارے YouTube channel PPTV HD PK کو سبسکرائب کریں۔ اوئے ابا، اوئے ابا ڈبا۔ آ ویکھ کیڈا لما نکلیا اے میرے کول سپ۔ او سپ نہیں، او چبالا۔ ہاں۔ ایہہ ویکھ نا، اللہ دی مہربانی آ۔ کیسی کیسی چیزیں میرے اللہ بنائیاں۔ ہیں؟ ایہہ ہن ویکھ، ایہہ ہے ای آ بوئی۔ ہاں، مینوں وی پتہ ہے کہ آ نا توں آ ویکھ، آ بوئی نہیں؟ ہاں۔ آ بوئی نہیں؟ ایہہ بوئی دی جڑ ہے، مینوں پتہ ہے، جیویں میں تیری جڑ ہاں، کہ خبر توں میری جڑ ہے۔ چبالا، میں تیرا پیو ہاں۔ توں میری جڑ ہے۔ میں تیری جڑ ہاں، توں نکلیا بوئی آ۔ شاباش۔ ابا۔ ہن کیوں ہوئی؟ اوئے، اک وار نا۔ اخیری بوئی پٹ تے لئی اے۔ کوئی چبلا نہیں، رات نوں بوئی نہیں پٹیندی۔ ہاں، میں تے جوان مرد بندہ ہاں یار۔ اچھا، ہن میری سن۔ گل سن، مینوں شادی کرا میری۔ او مر تاں سہی توں۔ لے، میں مر گیا تے مڑ کائیں میرے نال شادی کرنی؟ او پتر، گل سن۔ ہاں۔ اتھے آیا چھولیاں تے۔ ایہہ چھولے جلے پکسن، ہاں۔ تے ایہہ سانوں پیسے ملسن۔ ہاں۔ اوہلے تیری شادی ہونی ہے۔ ایہہ چوا ہن the time اج دا۔ انہاں دے وچ اپنا تاں ہک وی دانا کوئی نہیں چھولیاں دا۔ تے مڑ میری شادی کیویں ہونی؟ لوکاں دے چھولیاں تے میری تاں شادی ہونی ہے۔ ہیلمٹ آ دے، توں چپ کر۔ واؤ، کتنی پیاری جگہ ہے نا، ماشاءاللہ۔ جی میم، اسے نا تھل کہتے ہیں، تھل۔ یہ تھل ہے۔ اوئے، کمال ہے۔ جی، جی۔ کتنے پیارے پیارے پھول لگے ہوئے ہیں۔ ابا! ہاں؟ آ ویکھیں نا۔ اوئے، اندر تاں ویکھو۔ آ کالے رنگ دی گڈی آئی کھڑوتی، وچوں میڈم نکلی کھڑوتی ہے تے نال موٹی جیہی کوئی بلا آئی۔ پتر، گل سن۔ ہاں۔ ایہہ ہوندے نے پڑھے لکھے۔ تے ایہہ ہلا۔ اپنی مرضی ہوندی ہے انہاں دی، پڑھے پڑھے لکھے ہوئے ہوندے ہن، توں سمجھنا کہ پڑھے لکھے ہوئے بڑے تریکھے ہوندے ہن، تیز ہوندے ہن۔ جے میں پڑھیا لکھیا نوں دا لا کے تینوں وکھا دیواں تے مڑ منے مداری تیرا کمال ہے۔ شاباش۔ ہیں؟ توں مینوں آہنا میں نکما؟ آ جا پھر تینوں وکھاواں لا کے۔ اوکے۔ وہ دیکھو، اس کے ہاتھ میں کیا ہے؟ کتنی پیاری بیٹی ہے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یہ ہے پھول، اس کو کہتے ہیں تھل کا پھول۔ اس کو یوں کر کے، یہ اس کے بال ہیں، یعنی یہ دیکھیں، سیویاں بھی ہیں اور بال بھی ہیں، اور یہ ہے پھول، اور یہ بہت ہی نایاب اور قیمتی ہے۔ یہ میڈم دیکھ لیں، ان کو، پھول کو بھی دیکھ لیں، اچھا بوٹا ہے۔ ہاں۔ تو یہاں لنگور کو بھی دیکھ لیں، یہاں لنگور بھی پھر رہے ہیں۔ اچھا، آپ ساتھ مراسی لے کر پھرتی ہیں؟ یہ تو آپ مراسی نہیں ہے، میرا ڈرائیور ہے۔ آپ یہ مجھے دے دو، مجھے یہ بہت اچھے لگے ہیں۔ یہ بہت قیمتی ہے، میں نے شہر جا کر اسے بیچنا ہے۔ تو آپ مجھے ہی بیچ دو۔ آپ اس کی قیمت دے سکتی ہیں؟ جی، دے سکتی ہوں۔ دیکھ لیں۔ دو ادھر۔ 50,000 روپے کا ایک پودا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ڈرائیور، اسے پیسے دو آپ۔ او میڈم، ایہہ کی شے ہے؟ مینوں تاں ایہدی سمجھ نہیں آ رہی۔ تسی 50,000 دے لوو۔ او یار، میں تینوں مڑ اپنی زبان نہیں سمجھاواں، ہیں؟ میں نے کہا نا، آپ اسے پیسے دو۔ ایہہ ہے بوٹا، درخت، نایاب، قیمتی، 100 سال بعد تھلاں دے وچ اگردا ہے۔ ایہدے تے کہ چاندی ہوندی ہے؟ اوئے ہوئے، اوئے ہوئے، ایہہ تاں تہانوں جاہلاں نوں سمجھ نہیں۔ میڈم، اک منٹ چھڈ دے، آ جیہڑے پھل ویہندا پیا، ہاں۔ ایہہ پنک کلر دے پھل ہن، ایہہ بڑے قیمتی پھل ہن، بڑے قیمتی، توں اس چیز نوں نہیں سمجھ سکدا۔ اچھا، اچھا۔ ہیلو میڈم، میڈم پڑھی لکھی ہے، ایہنوں پتہ ہے۔ میڈم جی، دے دیو پیسے۔ ہاں، ہاں، بس اس کو دے دو، جاؤ۔ جی، آ ویکھو۔ اسے پیسے دے دو۔ میڈم پڑھی لکھی اور سمجھدار ہے۔ توں سمجھدار ہوندا تے توں ڈرائیور ہوندا؟ 50,000 روپے دا بوٹا، چلو۔ تیرا دماغ ایتھے، ایتھے۔ اے بات تے زیادہ جگتاں نہ لا۔ چل۔ ہم گنے گا، ہم گنے گا۔ ہم اڑونگے میں دے گا، ہمارا وہ ایہہ بوٹا کیویں لاونا، انہوں سمجھا تو سہی۔ یہ ان کو پتہ ہے، اس نے لگانا ہے گملے میں۔ گملا، گملے دے وچ لا کے اتے تھوڑا جیہا پانی پا دیو تے ٹن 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 ٹن۔ بندہ گھٹ تے باندر ڈھیر معلوم۔ اچھا چلو، چلو میڈم صاحب، تسی لا لیا۔ چلیں، ہاں۔ یہاں سارے چھولے گڈے ہوتے ہیں جی، لوگ یہاں پہ چھولے گڈتے ہیں۔ ابھی ہن بارشاں آمسن نا جی، تو ایہہ وڈے ہوسن تے مڑ جناب تھل آلیاں دے ایہہ بڑا روزگار بندا جی۔ اچھا، ان سے؟ ہاں، ہاں، یہ تھل والوں کی روزی ہے۔ اللہ ماشاءاللہ اس مرتبہ سوہنے چھولے ہوئے پن اس تھل وچ۔ بہت خوبصورت ہے۔ تساں لگ جاؤ جی، میں کدے وچ کھب وی نہ جاواں ریت وچ۔ ٹھیک ہے۔ تسی پتلے جئے ہو نا۔ ہر چیز میں یہاں کی اپنی ہی خوبصورتی ہے۔ ہاں جی، ہاں جی۔ اوہدے نال تاں میں گل نہیں کر سکدا۔ میں کہ توں دسا بھلا، ایہہ چھولا کیوں پٹے وے؟ ہیں؟ توں جاندا وے؟ او دو بوٹے پٹ لین تے کی گل ہے، توں دس۔ تیرے گھر چوں تیرا بوٹا میں پٹاں، ولا تیکوں کیا ہوسی؟ ہیں؟ میکوں سمجھ آئی؟ یہ آپ پکڑو۔ بابا جی، آ میڈم مینوں آکھیا جی، تے رکھدے پئے سے گڈی کھلار کے دو ترے، اے چار بوٹے پٹ لین جی۔ اے چار بوٹیاں دا مینوں 50,000 چاہیدا ہے، گل ختم۔ کیا؟ 50,000 دیو۔ اے تہاڈے چھولے؟ اے ساڈے، ہور تہاڈے؟ 50,000 بابا، اللہ دا نام من، 50,000 اے کلو چھولے نہیں ہوندے۔ توں گل کر کر، او میڈم مینوں آکھ دتا تے کھوہ لین چھولے۔ میں معافی کوئی نہیں دیونی، آ گئی سمجھ؟ تسی نقصان کیتا ہے۔ نقصان ہک بوٹا پٹیا تاں ہی ہوئی ہے، جے سارے پٹ لو تاں ہی ہوئی ہے۔ آ گئی سمجھ؟ اس نقصان دی معافی کائی نہیں۔ نقصان، میڈم جی، غلطی تے ساڈی ہے، لیکن 50,000 پیسے بڑے مانگ رہے آ، 50,000 کیویں دیویے اینوں؟ تاں مڑ بہو ایتھے، ایتھے بہہ جا۔ میں انہاں نوں سد کے تینوں میں لتر مرویساں۔ اچھا، گل سن، گل سن بابا۔ توں ٹریکٹر چلویساں۔ بابا، آ جن نال سا چھولے گڈے نے۔ اے آ پتر 50۔ میں تیرے کول منگن والا؟ ہیں؟ آ بیٹھو۔ نہیں، نہیں، میں سدینا، نہیں میڈم جی سنو، میں سدینا اپنے بالاں نوں، میں اپنے پتراں نوں سدینا۔ او بابا، گل سن۔ ایدے آ، اورا۔ کدے؟ او ٹھہر۔ میں پیا نا، مینوں پیسے دے کے ایتھے باہو۔ میں مرینا کوک۔ او گل سن یار، ہک منٹ، او گل سن۔ بات تو سنیں آپ۔ پاگل ہے۔ ہن ویکھ، اسے تے گزارا کر، واسطہ من۔ اساں غلطی ہو گئی، ساڈے کول ایہہ پیسے نہیں۔ تیری مہربانی۔ میڈم نال ہے میرے، تیری عزت دا سوال ہے۔ ٹھیک ہے۔ جا، جا۔ مہربانی۔ جا۔ چلیں ٹھیک ہے، thank you. ناراض ہی نہ ہوویں۔ جاؤ، جاؤ۔ چلو۔ چلو، چلو، اللہ۔ جان چھٹ گئی۔ میرا پتر کی استاد ہے، باقی میں پوترا نہیں۔ میں انہاں نوں مت دتی ہے کہ کسے دے نقصان نہیں کریندا۔ ایہہ پیسے کیش ہن؟ انہاں دی سزاواں دیونیاں نساں۔ اورا ویرے، اورا۔ میڈم ٹھہر کھلو جی، ہاں جی، ہاں جی۔ بابا جی، ایہہ پیسے رہن دے، ہور کوئی نہیں میرے کول۔ میں پیرا پیسے دی گل نہیں۔ ہاں جی۔ اے نا۔ تسی او پردیسی۔ ہاں جی، ہاں جی۔ سندا پیا؟ جی ہاں۔ ایہہ پیسے لے جا۔ ہاں جی۔ آئندہ یاد کیتا، کسے دے چھولے، کسے دی کنک، کسے دا اجاڑا، ایہہ نہیں کریندا۔ نقصان نہیں کرنا چاہیے۔ نہ۔ بڑی مہربانی میڈم جی۔ اور آ جاؤ، اور آ جاؤ۔ اے جی بندے جیہڑے تھل دے نے، بڑے اچھے لوگ ہن۔ انہاں جناب مینوں 1000 ہی واپس کر دتا ہے، لیکن ایہہ گل سمجھائی ہے بھئی کسے دا نقصان نہیں کرنا چاہیدا۔ اے جو چھولے دی لاٹاں لگیاں کھلیاں نے، اسی لاہنے آں تے اتھے تھبے۔ آ ویکھو، آ ویکھو جناب، اے ساڈے کول بوٹی ہے اتھے تھل دے وچ، ایہہ بوٹی گندی بوٹی ہے، ٹھیک ہے؟ ایہہ میں تہاڈے سامنے پیش کیتی، دو چار گلاں تہانوں سنائیاں تے 50,000 روپے دی تہانوں ویچی ہے۔ ایندا مطلب ایہہ ہے کہ ہر بندے کولوں ایویں نہیں شے لئی دی ہوندی، اوندیاں دو چار گلاں سن کے۔ تے ایہہ بوٹی فضول بوٹی ہے، بلکہ ایہہ نقصان دہ بوٹی۔ ایہہ اسی وچوں کڈھ کے ہی سٹ دینے آں فصل دے۔ تے تہاڈا 50,000 روپیہ میں آدی ڈب دے وچوں کڈھ کے تے تہاڈے حوالے کر رہیا۔ ایہہ میرا پتر ہے۔ ایہہ میرا پتر ہے۔ آ گل سنو۔ ہیں؟ انہاں دا میڈم صاحب آکھن دا مقصد ہے بھئی کہدا ہن تھل والے چھولے گڈے پین، بندے کاراں چ کھلیندے، گڈیاں چ کھلیندے، تے اتنے اتنے، اساں تے دو ترے اتنے پٹن نا، تے بندے ہی تھبے بھر لیندے نے۔ انہاں دا سمجھاونا دا ایہو مقصد ہے کہ کسے دا نقصان نہیں کرنا چاہیدا۔ لہذا انہاں دوواں پیو پتراں سانوں پیسے واپس کر دتے نے۔ انہاں ساڈے اُتے مہربانی کیتی ہے، انہاں دا شکریہ ادا کر کے۔ دل تاں میرا کردا ہا کہ میں تہاڈے واسطے روٹی دا بندوبست کراں، لیکن میری مجبوری ہے کہ اینا نہیں میں کر سکدا۔